بسم الله الرحمن الرحيم. اللهم قلنا وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإلى حتى تسكنه ورزقك تون وتمتعه فيها طويلا. کریم اللہ ذکر پاک قبول فرما. بانیان مجلس دا پرخلوص اے تمام لنگر نیاز دا کرن دا پڑیا میں حقیر دی نوکری مالک قبول فرما. مومنین دا دور نزدیک تٹر کے آیا اپنی بارگاہ چ منظور تو مقبول فرما. ذکر پاک کچ کوئی بیمار بیٹھے تا شفائے کلی عطا فرما، کوئی بے اولاد بیٹھے تا اولاد نرینہ عطا فرما. ملک اللہ او تک کہ مومن کو موت نہ دیویں جے تک واراں چولاں دا زوار نہ ہو جاوے. اول و آخر دعا ہے حقیقی وارث صاحب اللہ سر دا جل ظہور فرما، سو کس قابل بنا جو اسا اپنے امام دے متھے لگ سکوں. دعاواں دی قبولیت واسطے بابا دے بلند صلوات تلاوت. بانیان مجلس دے مرحومین دے درجات دی بلندی واسطے بابا دے بلند صلوات تلاوت. نعرہ تکبیر ابتداء مجلس سے تھوڑے ضرور ہو، لیکن علی والے و علی دے خالق دا نام سونا کر کے چاہو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، کل ایمان، نعرہ حیدری، حق بلند کر کے نعرہ حیدری، باواز بلند صلوات تلاوت فرما. اللہ اجازت ہے میں نوکری شفیر شروع کر رہا ہوں. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات پڑھو بلند آواز نال. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات سيد السقلاء شمس المشرقين والمغربين جد الحسن والحسين ابي القاسم محمد. صلوات الله بسائفا عطائنا بالرمائن ضربت وليا في يوم الخندق افضل من عبادة السقلاء. النار حيدري. الصلاه والسلام على سيدة الجليلة المخدومة
تل محرومت انا کے مراس ابیہا آ سیادت نساء العالمین حسین دی عظمت صلوات کوشش کرو صلوات سارے حضرات آواز بلند پڑھو پوچھیا معصوما دسوان دادی ودا کیویں سجاد نبھیندا اے بھلا ہوئی ہاں جو ملیا سی جڑا میری سین دا رومال سی پڑھدا پیا پوچھیا لازوان ناني ودا کی وہ سجاد نبھیدا ہے رات رک گئی ہے یا ہن تونی اوے رات دے نیر وہیندا ہے بی بی آدیا دیا سنا امن دعا کر دا ودا کیویں جھٹ گزرین دے میں سنی آئے مسلے پئی اکبر دیاں شکلاں دیندا بھلاوی واہ حسین تو کسے دا محتاج نہ کرے او ویڑے او جے ہمیشہ قائم رہون جتھے سرکار شبیر دا ذکر ہوندا ہے تو بعد مولا دے عظیم ذکر میں مرتے تشریف فرمائیں سر جائیں ڈیوٹی رہنی ہے حوال پورا لے پندرہ رجب دی بڑھ دی دی گر کون سجاد پھپی کو دفنا کے آدھا کھڑے ڈاڈی یا وطن وال جلوں جڑا بندہ مجلس سنن آئے اس بندے نال میری گل ہے انہاں دی آئے نکلی ہے جڑا آدھا کھڑے اور رشتہ دار ہے جے کو آدھا کھڑے اور رشتہ دار نہیں وہ دعوے دار ہے دعوے دار رشتہ دار دو لے کیا دی حیاتی ہوئی کیڑا وطن کہندا وطن ڈاڈی مدینہ قبر دے پاس تر تر لے کیا دی تو تر وانج میڈا مدینہ ہی ہوئے جی تھیر علموئی دی قبر ہے میڈی اللہ نے بیسی بھائی کسور مولا دے سونے ذاکر ہو جتنے مولا دے ذاکر بیٹھے ہو سجاد تے باکر کو ٹردہ دی ٹھیس آلیا دی قبر دے پاس ریک کے آدھی بیٹھی آلیا قبر تو بہرا دیکھ وطن آلے وطن دو ولے ویندے نہیں بھلا ہوئی جائیں دے پردے ہونی دا نام مجلس حسین بھلا ہوئی بھلا ہوئی زہرین دی نماز آلیا سین دی قبر تے پڑے آجڑے نمازی بیٹھے ہو نماز تو فارغ ہو کے آلیا دی قبر دو ریک کے آکھیا نی لہن دا پیتے اکلیے جے کو سجاد سما گیا اجازت دے میں تا معصومہ دی قبر تے لگی ونیا جوان جمانی ہمانے جنہاں پہلی رات آئیے شب جمعہ ایک سپائی کل پچھے سپائی رسا سکتے سجاد تا ہی ایک بھین دفنا گیا سپیہ دے ضعیفہ آج شب جمعہ لگی ون قبرستان ہر قبر تریوہ بلدہ پیاؤ سی جڑی قبر تریوہ نہ بلدہ پیاؤے سمجھے حسین دی نکڑی دی دی قبرے بھلا ہوئی جائیں دے پردے ہونی ایک جکی جاتے آ بیٹھی سلام علیہ حسین دے سینے دا سعویز میرا سلام ہوئی قبر چواز یہ ڈاڈی میرا ہی سلام ہوئی راز و نیاز دی انگلن کریا روزانہ آویا پنجی محرم دری چڑھے
صبح دی نماز دے بعد عالیہ معصومہ دی قبر دو دیکھ کے آدھی بیٹھی ہے کل آؤں ترا نہ دیکھیں میں ہن تھک پیاں بھلا ہوئی جائیاں دے پردے ہونی اوکھی اٹھی عالیہ سین دی قبر تے آئی قرآن بیٹھی پڑھ دی آئی جس میں کمزوری محسوس کی تیس عالیہ دی قبر دو دیکھ کے آدھی بیٹھی ہے ساد سیندن جو میری نوکری مکتی پئیے قبر چوہین ہے اماں تو کوئی بے وارث ہیں ایت میرا کون وارث ہے مدینہ اللہ پاس مو کرنا سارے نہ سفران دے زنگتی کون تلیاں ٹیک کے اٹھئے تے مدینہ دے پاس مو کر کے آدھی کھڑی ہے سجاد میں توارے نال ڈھیر جنازے چوہین جنگل دا دامنے میرے میاد کو مونڈا دے وانا اللہ کوئی نہیں ہے او چٹیاں ڈاڑیاں آلے جڑے سوکھا بیٹے سن دے ہو میں کوئی انصاف نال دسو جے کو سدے سو سوکھا زہر ملی ہوئی ہے تلیاں ٹیک کے اٹھے تے شام دمو کر کے آدھے ڈاڑی رنجی نہ تھی میں کھڑ نہ سکدا بھلا ہوئی جائیں اندھے پردے ہونی ماں حسین دے تو کو کسے دا محتاج نہ کرے ڈاڑی رنجی نہ تھی میں کو ظاہر مل گئی ہے آکر آدھے بابا کہیں دے نال بیٹھے لین دے ہو پوتر دی ڈاندی ڈاڑی چمک فرمیدن شام دے بھاروں ماں فضاتے گئی بدلی ماں دچھائے میری پاک دا وارس جلدی وان متہوں دا دل گھبراوے آدھے بابا توالا جو اخیری ٹائم میں پوتر دے پاس ریک کے فرمیدن میں کو غسل کفن دے میں بعد دے ویچ پہلے وکو وان دفنائے نہیں بھل دے وقت شریفان کون سارے پالن والی ماں بھلا ہوئی جائیں اندھے پردے ہونی عالیہ دی قبر دو دیکھ کے آدھی بیٹھی ہے میں سرنا میں سر چھوڑے حالے کوئی نہیں بھی آیا قبر چوہین ہے اممہ دعا کر شالہ انہ دو خیر ہوئے یہ محمد باقرہ کے سلام علیہ ڈاڈی او سارے نال بازار رولن علی او میرے باب نال میری پھپھی دا جنازہ چھوان علی او سارے نال پتھر چلن علی میرا سلام ہوئی سنجان تک گئیے جڑی بلین دی بھی قرآن آئی سن دی بھی قرآن آئی سنجان تک گئیے وقت عالیہ دی قبر دے پاس رٹھیز وقت باقر علی پاس رٹھیز آدھی بیٹی عالیہ دے باقر آیا کھڑائی دیکھ ڈاڑی کیری سونی لتھیے آدھی اکبر تو بہرا باقر اکبر دیا شکلا کھڑا دے دائی ہوتا دیکھ آدھی تو ہر دم آویں میں سدا تو گوا آدھا کھڑے ڈاڑی تُسے دیکھو سدے اُن کو زہر مل گئے جگر دے ٹکڑے گڑیج گڑیج کے بہر پیاندن آدھی ابا کر پھردے تا میری زندگی ودا آدھے کنوے نیے مدینے زہر جو دیتنے میں کون سا جا زہر جو گا بچہ ودا ہوندہ جگر تا شام کھا گیا آدھے بازار بھی بھیڑے چما ٹر دی رٹھی آئی میں کون سیا کو زہر دے وردی کیڑی لڑائی اماں تیری مک گئی ہے غسل کفن داؤد نوکراں کو نالا کیوں رستے تو پیا گزر دا بے وارس میت نگاہ پیے سادے آو یار کوئی نہ بے وارس مر گئے جند نال جنازہ چوانا لکھوئے نہیں صفہ بن گئی ہیں دنیا دا قانون ہے جب وارس مطام کن پچھویں دا اجازت باقر مولا پچھاں تے دیکھ کے آدن داؤد اجازت دے تیری ماں دا جنازہ پڑا
آدھے گان مر گئی کہدا جنازہ سیادا دے ماں کو سنیا تن میں باکر آئے تیری ماں لول کے مر گئی آدھے مولا میری ماں ہے تو میری ماں کو حکم دے میرے نال لاوے سیادا دے ماں دے میاں تے قریب آنا ماں دے میاں تے قریب آئے آلی آلی آدھے کھڑے بچڑے ملے نانی باور پر لبند کفن دے کھل گئے نا اتنے دے کیا دے ماں دے زدے نے میرا حسن آگے آدھیا میں گھتا غازی میں سنے نہیں میں تا سنے دی ماں باقی را دے بچڑے ملنے نہیں آدھیا میں دے ہوئے نا آتا ہوں اے لے آوے نا جدا چادر ودی مگ دی ای بچڑے ملنے اتا نٹھے را را کے آدھی پئیے میں ماں حسن نتے غالی دی میں دے نال لہنے لوالا میں دے پتر ہوندے آندے کربل وچی میں دی سین دا پتر بچاو داؤد اگاں ودایا کل مار کے آدھے اماں تے کوئی سڈا بی بی آدھی سڈا اماں کیڑے لے سڈا وی باہوں اکلا دتیا لے جداش میرے خیر بیٹھیا آیا رہی ہے جھڑ دی آلیا جا جا تے او ساتھ برا کے وچا پا رہیے آدھیوں میں کون قتل چکر آخری وینٹ ممبر بھائی دے والے آدھن مولا ساری زندگی تواری نوکری کی تیس ہون اجازت دے ماد میاد وطن گنوین سیادہ دے جا گنوین ماد میاد جا کے ٹرپین غریب آلے قبرستان دہودہ دے میری ماد جنازہ رکھو جا باکر مولا جلدی آنا کرتا مشکل بن گئی ہے سیادہ دے رو دویں دے نسین دے کجنے آدھے ناڑی دے خالی والین دے واسطہ ہی نسائے چھوٹی کبر کو دیئے ماں دے جنازہ چاہیے دے سیادہ ہوا تے رسی آلے برا مدین مانی ماں دے جنازہ دے دیکھے آدھیا آر دیکھ سکھو چاہا ماشاءاللہ ہن تو سامنے ذاکر